عندي ما اخذ شيء فلاسي فلاسي نعطي شذات صار هاي سافر معنا وسبب ما I'm
کسی ہوری طرز ہو دے گی میاں کلام میاں صاحب نا کلام کسی بھی رنگ وچ کسی بھی انداز وچ پڑھیا جو لوسنا اپنا لطف اپنا ہی مزہ ہوندا ہے
أميد مغل صاحب آفتال آل اور میرے بھائی چودری یونس صاحب چودری عرب صاحب اور اجنی محفل نجیف بیس جناب شہزاد صاحب ہلو ہلو ترنا وفان پور
دو مائی تسانی پیشی خدمت کرنے ہیں تسانی چاشنی استے اے میں مائی پیش کر سان سڑے محترم قابل قدر جناب قدیر قریشی صاحب میں نال نال ایک وزاد کرنا جلا کہ اے تسانے علاقے نی پہچان اور میرے دوستو اے اج مر صدیاں ایک دفعہ ہی پیدا ہونے اور اساں اے بڑی خوشی ہے اساں نے بڑے پیارے جی محترم جناب قدیر قریشی صاحب اور امیر مغل صاحب جنہاں تعلق تلال نالے اور چودھری عارف صاحب چودھری یونس صاحب اور ساڑے بھائی حاجی محفل نے چیف گیسٹ دولا شہزاد صاحب قبل گوار چنے نال چانڑی تارے صرف ایک شعر سنا میاں صاحب فرمانے موت حیاتی سکیاں پہنا اے
ایک امڑی تے ایک واسیا ایک لواسی لینے گاٹے تے دوسری آ کے لواسی آ ایسا کرو تو اپنے پیو تسی دان لگے ہوئے تے جلے مر جاوے دوستو جو میں خالی انگوٹھی ہوئے تے لا کرنا کڑی ہوئے تے لا کرنا بالکل خالی خالی کر کے بیٹھے تے اپنے کو فرشتیاں نے کچھ چیز کم نہ آوے جی اپنی جائے بھی گالے تسی ہو پاوے کسی ہے یہ گالے لگی دوستو سب لوگاں نے چیزیں نے جنیا لوکریاں تے میں اساں شیر سنا لگا اوئے سجنا تاں روبرو سامنے آویں تے دسے کی تکلیف ہے اوئے آویں روبرو سیدھا چیر دسے جیڑا تاں جدائی دا لاگ آویں اگلی بھی گال